ماحول کردا ہے کبڈی نوں ککھاں لکھاں وچ بناؤن واسطے۔ ایہہ کبڈی دے پریمیاں دا وڈا پیار ہے۔ آہ کبڈی بئی، چار خالی کبڈی پا چکے بئی، ایدھر چک والا کبڈی پاؤندا ہویا۔ چار جاپھی، آہ چار جاپھی بئی ایس ویلے پنج چک دے، اک توں اک ودھ زہریلا۔ آہ ببر شیر بئی لے گیا پوائنٹ، اک اک پوائنٹ دوہاں ٹیماں دا بالکل برابر چلدا ہویا، تگڑا میچ چلدا ہویا، سواد ودھیا ہویا، دو دو پوائنٹ برابر ہے۔ آہ کبڈی کالے کچھے والے دی، آہ کبڈی کالے کچھے والے دی۔ چار جاپھی چلی پئی ایدھر چک والیو۔ آہ بلے بلے کرا رے ببر شیرا، اتھ کرانی پینی آ، کہندا اتھ ہوندی نئیں، کرانی پیندی آ۔ ملک بنا صاحب، آہ دنیا ٹکدی نئیں، ٹکاؤنی پیندی آ۔ آہ دنیا ٹکدی نئیں بھائی، ٹکاؤنی پیندی آ۔ آہ 216 دی دھرتی تے پوری دنیا ٹکاتی آ۔ ایہدا خرچہ دسدا، ایہدا پیار دسدا 216 والیو۔ ایویں بلے بلے کرائی دی اے، ایویں ابڑاں تے گڈی چڑھدی اے، ایویں بلے بلے ہوندی اے۔ لو جی بائی جی، ایس سمیں کھیڈ میدان دے اندر کبڈی پائی ہوئی شہزاد سندھو تے عمیر مچھو نال ہوئی ہے ٹکر۔ لو جی بائی جی، شہزاد سندھو، عمیر مچھو تے شہزاد سندھو اپنی ٹیم واسطے نمبر جوڑدا ہویا۔ بائی جی دوسری سائیڈ تے چاند کھرل دی پائی ہوئی کبڈی، گلباز بھٹی دا شاگرد ہے منڈا، کالی نکر ہے، چٹی کندھی ماری ہوئی ہے گٹاں دے اتے۔ اگے چار ہیرے کھڑے آ بائی جی، شیر پنجاب کبڈی کلب دے۔ ٹکر ہو گئی ہے منڈے نال، شیر پنجاب کبڈی کلب دا ہیرا لگ گیا وا۔ دوسری سائیڈ تے چاند کھرل بائی پوری محنت دے نال نمبر لے کے، ویکھاں گے ریفری دا اشارہ، نمبر ہو گیا شاہین کبڈی کلب دا۔ لو جی بائی جی، کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار ہے۔ پنج چک دی دھرتی ہے منڈے دی۔ اگے شاہین کبڈی کلب دے چار ہیرے بالکل تیار بر تیار کھڑے آ بائی جی۔ اک سائیڈ تے شوگا بالا کہندے آ منڈے نوں، دوسری سائیڈ تے طیب بلا لگیا ہویا بائی جی، وچ استاد راشد تے ٹکر ویکھاں گے بائی جی۔ اج جیدی لگیا وا، استاد راشد گجر دا ہیرا لگیا وا، پوری پکڑ کیتی ہوئی ہے منڈے نے، تلکدیاں ہوئیاں بانہواں۔ لو جی پوری قینچی مار کے اور ڈسک بریک لاتی منڈے نے۔ لو جی نمبر ہو گیا شاہین کبڈی کلب دا۔ چل وی سوہنیا، کبڈی پاؤگا منڈا، چھوٹا دلہ کہندے آ۔ اگے شیر پنجاب کبڈی کلب دے چار ہیرے کھڑے بائی جی۔ لو جی ٹکر ہوئی منڈے نال تے بڑی آسانی نال نمبر لے کے شاہین کبڈی کلب دے کھاتے جا جڑیا بائی جی۔ چل وی سوہنیا، شہزاد سندھو دی پئی ہوئی کبڈی، چار جاپھی کھڑے آ، پورا جمپ ماریا تے ٹکر ہو گئی ہے جی۔ پالا، چھوٹا پالا کہندے وا۔ ویکھاں گے ریفری دا اشارہ بائی جی، نمبر کیہدا؟ ڈبل ٹچ دی اپیل کیتی ہے بائی ساڈے نے تے اسیں ریفری دا اشارہ ویکھاں گے بائی جی۔ ریفری دا اشارہ حتمی مننا پینا بائی جی۔ نمبر ہو گیا جی پالا، نمبر ہو گیا چھوٹے پالے پاک آرمی والے دا۔ بائی ریفری دا اشارہ حتمی ہویا بائی جی۔ لو جی دوسری سائیڈ تے دیکھاں گے بائی، کبڈی پئی ہوئی، چاند کھرل کہندے آ منڈے نوں، کالی نکر ہے، چار جاپھی کھڑے گے، ٹکر ہوئی نیس دے نال، پنج چک دی دھرتی دا ببر شیر سٹاپر ہے جی۔ لو جی کم نکلیا تے اندر۔ لو جی دیکھاں گے بنیا کی مترا۔ چل وی سوہنیا، سوہنی منڈے نے کبڈی پائی ہے بائی جی۔ بھولا ڈوگر۔ دوسری سائیڈ تے کبڈی پاؤن واسطے آ ڈوگراں دا پت گیا بائی جی۔ بھولا ڈوگر کہندے آ منڈے نوں، آ دور دور تک ناں بولدا منڈے دا۔ عمیر مچھو لگیا سی، پر کہندا نا سوہنیا، جاندے گھوڑیاں دے راہ ڈکنے بہت اوکھے آ۔ چل وی سوہنیا، دوسری سائیڈ تے کبڈی پاؤگا منڈا اسامہ ڈوگر، فلائنگ ہارس کہندے آ بائی منڈے نوں۔ چھوٹی عمرے وڈیاں ملاں ماریاں ہوئیاں منڈے نے۔ شاہین کبڈی کلب دا ہیرا۔ ویکھاں گے بائی ریفری دا اشارہ، نمبر ہو گیا جی فلائنگ ہارس دا، نمبر ہو گیا جی اسامہ ڈوگر۔ سندھو۔ چل وی سوہنیا، دوسری سائیڈ تے کبڈی پاؤگا اک واری فیر شیر پنجاب کبڈی کلب دا ہیرا شہزاد سندھو۔ ٹکر ہوئی پاک آرمی پالے نال بائی، وجدے ہوئے دھپے تے نمبر ہو گیا جی شیر پنجاب کبڈی کلب دا، نمبر ہو گیا جی شہزاد سندھو دا۔ چل وی سوہنیا، کبڈی پاؤگا منڈا چھوٹا عبداللہ، کالی نکر ہے، چٹی دھاری، کہندا چنگی ہے مجھ ساری تے ٹکر ہوئی نیس دے نال تے بڑی آسانی نال نمبر اپنی ٹیم دے کھاتے لے کے جڑیا منڈا۔ لو جی بائی، پنج چک دی دھرتی دے ہیرے دی پئی ہوئی کبڈی ایس ٹائم۔ محمد حسن جٹ فوجی دا بالک، محمد حسین جٹ بینس دا بالک، عمران دا دوست فیصل جٹ دا۔ ہن توں کرو کدھر؟ لو جی سوہنیا، اودھر دوسری سائیڈ تے کبڈی پئی ہوئی، مدثر گجر شاہین کبڈی کلب دے ولوں بائی، تگڑا ریڈر اے۔ اگے چار جاپھی کھڑے آ شیر پنجاب کبڈی کلب دے۔ ٹکر ہوئی اے منڈے دے نال تے واہ دھکے ہوئے، بڑی آسانی دے نال نمبر لے کے جا جڑیا۔ شاہین کبڈی کلب دے کھاتے نمبر جڑ گیا وا۔ چل وی سوہنیا، آہ ڈوگراں دے پت دی پئی کبڈی، بھولا ڈوگر کہندے آ منڈے نوں۔ شیر پنجاب کبڈی کلب دا لالا ریڈر کہندے، ہیرا ببر شیر ریڈر کہندے ایہنوں۔ ٹکر ہو گئی عمیر مچھو نال، یاراں دے یار نال ٹکر ہوئی آ۔ اور شاہین کبڈی کلب دے کیپٹن نال ٹکر ہوئی سی بائی جی، پر ایہنوں بھولا ڈوگر کہندا میرا راہ ڈکنا بہت اوکھا وا۔ چل وی سوہنیا، کبڈی پئی ہوئی ایس ٹائم چاند کھرل دی تے نمبر ہو گیا شاہین کبڈی کلب دا۔ چلو وی ویرو جی، اپنے پنجابی ویرو، ایس ٹائم کبڈی پئی ہوئی آ شہزاد سندھو۔ ٹکر ہوئی آ جی ایس ٹائم شاہین کبڈی کلب دے ہیرے نال۔ ویکھاں گے کی بندا بائی جی۔ آہ بلا، طیب بلا پورا لگیا ہویا وا۔ آہ طیب بلے نے پورا کونجیا ہویا بائی۔ آہ نمبر ہو گیا جی ایس ویلے شاہین کبڈی کلب دا، نمبر ہو گیا استاد راشد گجر دے ہیرے دا۔ بھولا ڈوگر جنیاں کوڈیاں پائے، بھاویں پھڑیا جائے، بھاویں نکل جاوے۔ ادھر آ یار۔ بھولا ڈوگر جنیاں کوڈیاں پائے، پھڑیا جائے، بھاویں نکل جاوے، بابے نواز جٹ کول آ کے اپنا انعام لے لے۔ کہہ دے۔ زندہ باد بھائی، اس پنڈ دے وچ بلے بلے کروالا آ دادا نواز جٹ ولوں اس ویلے اعلان کیتا جاندا بھئی بھولا ڈوگر جنیاں کبڈیاں پاوے گا، اونی وار جیہڑا انعام لین آوے گا۔ بھاویں پھڑیا جاوے تے بھاویں کبڈیاں نکل جاوے، ہر وار اوتھے انعام دتا جاوے گا بابے نواز جٹ بینس ولوں۔ ایہہ بلے بلے ایہناں بھراواں دے سر تے ایہو جیہی کبڈی ہوندی اے۔ بابا نواز جٹ صاحب، تہاڈا پیار اے۔ اودھر ساڈا بھائی ساڈے نال بیٹھا ہویا چودھری فیصل دتلا صاحب، ایہہ تہاڈیاں محبتاں۔ ایہہ بھائی 15-20 دن پہلے محنت کرنی پیندی اے، فیر جا کے ایہو جیہے کامیاب میلے ہوندے۔ ساڈے بھائی دا جنا وی پیار اے اس ٹورنامنٹ کمیٹی دے نال، ایہہ بھائی سنہرے حروفاں دے وچ لکھنا چاہیدا اے کہ ساڈے بھائی نے پوریاں پریتاں، اپنا ٹائم ساڈے نال سانجھا کیتا اے۔ چودھری فیصل دتلا صاحب، بہت زیادہ اس ویلے زندہ باد۔ بشیر وڑائچ صاحب، کبڈی the king اے، کبڈی دا سپر سٹار اے، ایہہ 216 دی دھرتی والا۔ اوہ نال اس ویلے اس ٹورنامنٹ دا ببر شیر اے، اس ٹورنامنٹ دا صدر اے ملک عمران صاحب، اوہ نال ملک اعجاز صاحب، ایہناں دا وڈا شکریہ ادا کردے۔ بھولے ڈوگر دی کبڈی اے۔ ہاں، زندہ باد بھولے ڈوگر، ادھر آ جا۔ آہ بابا نواز جٹ کہندا تھک مک جانا، پیسہ نہیں مکنا میرے کولے۔ زندہ باد بھائی، ایہہ وڈے دل والا، وڈے ای کم کر رہیا بابا نواز جٹ بھائی، شکریہ ادا کردے ساڈے بھائی دا۔ اودھر ویکھ، ماری چھال، نا جوڑ پٹن نال، کہ اکھ نہیں جھمکنا تے ہو گیا کمال۔ لو کمال چلدا ہویا 216 دھرتی تے، وکھرا نظارہ اے۔ ادھر آ بھولے، ادھر۔ ملک اعجاز وی زندہ باد بھائی، پوری حوصلہ افزائی کرنا ساڈا بھائی اے، زندہ باد آکھدے۔ زندہ باد بھائی، ساڈے آفیشل زبان دا جنا وی شکریہ ادا کیتا جاوے اونا گھٹ اے۔ ٹائم کڈھ کے ساڈے وچ پجے آ رانا علی حسن صاحب، اوہ نال اس ویلے چودھری سعید ورک صاحب، سابقہ کبڈی پلیئر اے۔ آہ ویکھ منڈے نے 2 نمبر توں گٹا قابو کیتا، پر ججمنٹ چیک کر لے، ساڈے آفیشل زبان دا فیصلہ اے کہ پوائنٹ ساہی دا ہو گیا اے۔ کہندا اکھ لا کے دل دیندے نیں، اوہ لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، اوہ دیس پنجاب دے گبھرو عبداللہ غصہ چڑھدے تے چھل دیندے نیں۔ آہ چھلن والی گل کردا ببر شیر، آہ منڈا مچھو کہندے آ، پر بھولے ڈوگر دے وکھرے نظارے۔ بھولے ڈوگر ادھر آ جا ذرا، آہ بابے نواز جٹ کولوں انعام لینا پینا۔ دو چار میرے گلا پے، میں کنا دل کردا کوڈیاں پان نوں، کوڈی تے کوڈی پائیں۔ اچھا، میں حاضر۔ زندہ باد بھائی۔ اور آ گیا منڈا بھائی، سوہنا لگدا کبڈیاں پاؤندا شہزاد سدھو۔ آہ پنج چک والا پوائنٹ we team دے کھاتے وچ جوڑدا ہے۔ آہ کبڈی اس ویلے ہلکا جیہا جھکیا ہویا ہے۔ آہ گلباز ببر شیر دا لاڈلا شاگرد ہے، کبڈی پا رہیا ہے، پر اودھر ویکھ بے کال ہون والا۔ آہ چکے یاو کرنے والا انیس ببر شیر، اسامہ نوں اس ویلے قابو کیتا ہویا، قابو کیتا چکے یاو۔ وکھرا سوال میرے پنجابی نوں، آہ لگ رہیا یار کڑی کردی ٹک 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 تے پوائنٹ ہو گیا میرے پنجابی نوں انیس ببر شیر دا۔ کہندے ایتھے اک نظر خاص سرکار دی اے، جدوں انیس ببر شیر کھیڈے، اوہ ٹیم کدے نہ ہاردی اے۔ آہ کبڈی بھائی، پنج چک والا ببر شیر پاؤندا ہویا۔ کبڈی وکھرے نظارے نال پئی ہوئی ہے۔ ہلکا جیہا جھکیا ہویا کلیری مور بنیا۔ آہ منڈا کنیاں والا اس ویلے تھپے ماردا۔ آہ منڈا لگدے ہوئے زور۔ اک پاسے ہندے سردار ہے، اک پاسے کبڈی دا کنگ آ۔ اوئے ہوئے، آہدا سوہنا لا کے ماریا، جیویں بھائی جوس دا ڈبہ نہیں خالی بس چ سٹی دا۔ زندہ باد بھائی۔ پوائنٹ اس ویلے ہو گیا ساہی دا، پوائنٹ ہو گیا بھائی اس ویلے پنج چک دے ببر شیر دا۔ آہ کبڈی تگڑی پے چکی، ہائے ہائے۔ اج ایہہ ایڈا تگڑا تے ایڈا سونو سوا سیر۔ آہ کبڈی جان پنجابی لائیو چلدا ہویا۔ ایہہ بھائی لہندے چڑھدے پنجاب جتھا شو ہونا تیرا پنجابی رہیا۔ اس ویلے وقاص مغل صاحب لہندے چڑھدے پنجاب دے وچ کبڈی پروموٹ کرا رہے ہے، اس وجہ دا بڑا شکریہ ادا کردے ہاں۔ زندہ باد بھائی، آہ کبڈی پئی ہوئی ہے میرے پنجابیو، تگڑیاں کبڈیاں پاؤن والا۔ اس ویلے ساڈے نال لائیو جڑے ہوئے ہے چودھری انور دتلا صاحب، والا چودھری عاقل صاحب بھائی، جلویاں ساڈا بھائی ہے۔ سو ایہناں دے پریتاں دا، ایہناں دا شکریہ ادا کردے آں کہ ایہناں نے پورا سپورٹ کیتا ہے، اس ویلے پورا موڈھے نال موڈھا جوڑیا ہے۔ ایہہ بھائی ماڑا ببر شیر لگ گیا 75 چک والا۔ ایہہ گٹ دا بھائی تگڑا، کہندے گٹ پھڑ لے فیر وکھرا ہی کم کر دیندا۔ گٹ پھڑیا، کہندا پرے کیہدے وچ پھڑی میری بانہہ، تے بانہہ میرے کری ساں ساں، بھابی نی منڈا کیہڑے پنڈ دا۔ ہاں منڈا 75 چک والا بھائی، اس ویلے پورا گٹ قابو کردا۔ مارے ادھر آ جا ذرا۔ چودھری اعجاز صاحب، ملک اعجاز، ملک عمران دے اس ویلے بھائی، اس ویلے انعاماں دی بارش کردے ساڈے بھائی، شکریہ ادا کردے، زندہ باد۔ اور اک کبڈی دا اس ویلے شعیب اختر بنیا ہویا، دوویں باہواں کھڑیاں کر کے دسدا کہ پوائنٹ ہو گیا میرا۔ ایہدے نال ہی رام دیپال واٹر بریک میدان دے وچ پوائنٹ جیہڑا ساڈے نال شیئر کردے ہوئے کی بن گیا۔ بھائی جیہڑے ساڈے لائٹنگ والے آ، آہ اک لائٹ بجھ گئی اے، برائے مہربانی چیک کریا جی۔ کہندا اگ لگ گئی وچ سینے دے، سینہ تپ کے وانگ تندور ہویا۔ کجھ لوکاں دے طعنیاں مار دتا، کجھ سجن اکھاں توں دور ہویا۔ کہندا شیشہ لبھیا سی حال ویکھن لئی، اوہ وی زمین تے ڈِگ کے چور ہویا۔ بلھے شاہ لوکی ہس کے یار بنا لیندے، ساڈا رونا وی نامنظور ہویا، ساڈا رونا وی نامنظور ہویا۔ لو بھائی، آہ 17 پوائنٹ جیہڑے آ پنج چک دے آ تے 20 پوائنٹ بھائی اس ویلے 75 سال چک دے آ، زندہ باد۔ فل سنگھ پھسے ہوئے آ۔ کہندا جنہاں محنتاں کدے نہیں چھڈیاں، اوہی پان کھاڑے چ کبڈیاں، تے جنہاں روہ تی جوانی وچ نشیاں، اوہناں کی کھول کھوڑے آ، تے سنگھ پھسنے کڈیاں دے، اج ہی کھیڈ کبڈی دے نبیڑے ہونے آ۔ اج پتہ لگدا بھائی جوانی کیہنوں کہندے آ۔ گھرے بیٹھا ہر کوئی شیر ہوندا، جد بگانے نال پنگے پیندے آ، فیر پتہ لگدا کنے گھیو دیاں چوریاں کھادیاں نیں، فیر پتہ لگدا کیہڑا ببر شیر آ محنتاں کردا ہے، کیہنی جوانی سانبھی ہے، گراؤنڈاں دے وچ آ کے پتہ لگدا ہے۔ زندہ باد بئی۔ ساڈے ایس ویلے چودھری علی حسن تتلا صاحب، اوہناں دا لنگوٹیا یار، یاراں دا یار بئی ایس ویلے، زندہ باد چودھری حمزہ صاحب، اوہناں دا وی شکریہ ادا کردے آں، زندہ باد آکھدے آں۔ سو چودھری عدنان صاحب دا وی شکریہ ادا کردے آں، ساڈے واسطے پہلاں وی انعام بھیجیا، ہن فیر اپنیاں محبتاں شیئر کیتیاں، سو ایہناں دا اسیں دل دی ڈونگھی جگہ توں شکریہ ادا کردے آں۔ لائٹاں دا، اک لائٹ بند ہوئی اے، لائٹ ویکھن آن کے۔ ہاں بھائی، اک لائٹ بند ہو گئی اے، لائٹاں دا بھائی برائے مہربانی پہنچے ذرا ایتھے۔ گلریز بٹ صاحب بھائی، ایہدا پورا پیار اے جیہڑا ایکٹیو اے بھائی پورا گراؤنڈ دے وچ، جیہڑا پتہ لگدا اے کہ انتظامیہ کمیٹی دا ممبر آ۔ ہائے ہائے، آ جاندا اے ببر شیر، پوائنٹ ہو گیا ایس ویلے سائیڈ۔ بھولے ڈوگر والے اوہ کھیڈن ڈئے، اوہ تے پہلاں مکا کے کھیڈے، اساں میچ ہریے جتیے ویسے، اوہ تے سکون نال کھیڈن ڈئے۔ بہت چنگی ٹیم آ۔ ہاں۔ چل وی سوہنیا، آہ کبڈی بئی، ایس ویلے بھولے ڈوگر دی پئی ہوئی آ۔ چٹا کچھا کہندا ویکھ تاں سہی پت پنجاب دے، بڑا دُدھا مکھنا گئیاں دے، اج شری جنگ دے جُسیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے، اگ لے کینیڈا جاندے آ، کھیسے بھرن روپئیاں دے۔ عبداللہ جد وچ میدان آن گبھرو، ویکھ کے دل کمبدے کئیاں کئیاں دے۔ استاد جی، 100، 200، 16 دے وی کھیسے بھردے آ۔ ایدھر آ بابا شیرا جیہڑا۔ زندہ باد بھائی، چودھری گلریز بٹ صاحب ساڈے واسطے انعام، محبتاں دا شکریہ۔ ایدھر آ بھولیا ایدھر۔ بابا نواز جٹ تیرے واسطے جیب بھر کے لے آئی۔ بابا نواز تیرے دل توں صدقے بابیا۔ پوری ایس ویلے بھائی، ایہہ محبتاں، اپنا ٹائم شیئر کر رہے، پتہ لگدا کبڈی نال پیار آ۔ زندہ باد بھائی۔ باقی دا بھائی 216 دا کلا کلا بندہ کبڈی نال پیار کردا۔ ساریاں برادریاں دسیا وی کبڈی ایویں کرائی دی آ۔ ایہناں دسیا ساڈا پیار آ، ساڈے پورے پنڈ دی سانجھ آ، اسیں مل کے کبڈی کرائی آ۔ کلا کلا بندہ بھائی محنت کر رہیا اے ایس پنڈ دے وچ۔ چودھری عمران ورگے، ایس ویلے چودھری فیصل تتلے ورگے، آ زندہ باد، آ شبیر وڑیچ ورگے، ملک عمران ورگے، ملک اعجاز ورگے، چودھری اعجاز باجوے ورگے، آ زندہ باد ملک اعجاز صاحب، او یا چودھری اعظم باجوہ صاحب، زندہ باد۔ ایہناں بھراواں دے سر تے ایہناں دیاں پریتاں کر کے، ایہناں نے خرچے کر کے بھائی اج میلہ کرایا۔ ایہہ ٹاپ کلاس the میلہ بھائی، پورے پنجاب دے وچ بھائی ناں بولدا، جد کبڈی دا ناں آؤندا آ 216 دا بھائی، آ پوری توتی بلند ہوندی اے۔ آ زندہ باد بھائی۔ استاد فروٹ میرے باگڑا۔ آ بھائی، ایہہ جیہڑے کولے نرگس بنن ڈئے نیں، ایہہ کم چھڈ دیو برائے مہربانی۔ پہلے سارے بندے باہر کڈھ دے۔ او شبیر۔ آ فالتو بندے بھائی چیپے کبڈی، برائے مہربانی ایہنوں گھٹ کرو۔ ایہہ پلیئر آ بھائی، ایہنے روزانہ کھیڈنا وا، جت ہار مقدمہ نہیں ہوندی، جیہنوں سونا رب دیوے، انجوائے کرنا چاہیدا، کبڈی دا سواد لینا اے۔ زندہ باد بھائی، منڈا پوریاں تھاپیاں ماردا، جوانی تے مان کردا اے۔ بلے بلے نی کبڈیے، شاہواں شاہواں نی کبڈیے، بلے بلے نی کبڈیے، بلے بلے ہوئی پئی اے کبڈی دی، شاہواں شاہواں کبڈی دی ہوئی پئی اے۔ 216، ایہہ سجناں ولوں، اوئے ہوئے، سارے علاقے، ایہہ سونا اے پیکا نہیں، کلے کلے آ پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ پوائنٹ سندھو جٹ، جیا جٹا، چک دتا پھٹا وچ میدان دے۔ پوائنٹ ہو گیا بھائی جٹ دا، پوائنٹ ہو گیا سندھو جٹ دا۔ اگے تے جت، ہن کھا پی گیا نا، جتیا نہیں۔ او ہن کی کرنا؟ تہانوں بھکھ تے نہیں لگی کوئی؟ کیہڑیاں ٹیماں کیہڑیاں آئیاں نا، آن کے کمیٹی نال رابطہ کرو۔ برائے مہربانی بھائی، انتظامیہ ولوں اعلان اے کہ جنیاں 65 کلو دیاں ٹیماں پجیاں وا، اوہناں دے کپتان جیہڑا کمیٹی باکس چ رابطہ کر لین تاکہ جیہڑے اپنے نیکسٹ میچ ہونے آ، اوہناں دا شیڈول دسیا جاوے کہ کنہاں ٹیماں دے وچکار میچ کھیڈیا جاوے گا۔ سواد کبڈی آ، دوویں جوڑے قابو، کھچیاں وجدیاں، لگدی آ زور، لگدی آ زور، پر اوہدے ویکھ بلاتی زندہ لگدا ہویا، آ بلاتی زندہ لگدا ہویا، منڈا بلولیاں ماردا اے، جوانی اتے مان کردا اے، کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، آوے مورے جرات ہے جیہڑے جیہڑے سان وچ۔ 7 لکھ بجلی دے وانگ میں تاں جاؤں گا، حیدرے جا کے فیر بکرے بلاؤں گا، حیدرے جا کے فیر بکرے بلاؤں گا۔ ایس ویلے دوہاں پاسے پورا زور لگ رہیا، کلا کلا بندہ زور لا رہیا بئی۔ میچ بالکل پھسیا ہویا، کجھ وی کہیا جا سکدا بئی کیہڑی ٹیم نے میچ ون کرنا۔ آہ جٹاں دا پت، ہائے ہائے، وکھری سٹائل بناؤندا اے، آہ وکھری سٹائل بناؤندا اے۔ استاد جی، ایہہ تے لگدا جیویں ن لیگ تے پی ٹی I دا میچ ہو رہیا۔ کلا کلا بندہ بئی تھاپی ماری جاندا اے۔ ہاں بھائی سندھو جٹ، ایدھر آ جا۔ آہ ملک اعجاز ولوں انعام لے لا جیہڑا ساڈا بھائی پورے انعاماں دی بارش کرن ڈیا وا۔ چوہدری عدنان صاحب، تہاڈا پیار بھائی، ایس ویلے پوریاں پریتاں سانجھیاں ہو رہیاں۔ ایہہ سندھو جٹ واسطے انعام اے۔ زندہ باد بھائی۔ کبڈی پے چکی آ، کالے کچھے والا ببر شیر آ گیا کبڈی پاؤن وچ میدان دے۔ اگے چار جاپھی، 75 چک والے چانی مارا کھلوتا ہویا موہرے۔ آہ 75 چک دے چار ببر شیر کبڈی دے سٹار۔ ٹکر ہو گئی اے، ٹکر ہو گئی اے۔ ایس ویلے ویکھدے آں چٹے کچھے والا منڈا بھائی ایس ویلے دھکے ماردا، پوائنٹ ہو گیا پنج چک دا، پوائنٹ ہو گیا زندہ باد پنج چک میہڑی دا ہو گیا جی۔ ایہہ بھائی میچ 75 چک والے 5 پوائنٹاں ون کر گئے آ۔ ایہہ میچ بھائی 5 پوائنٹاں نال پنج چک والے ون کر گئے، مبارکباد پیش کردے آں۔ سو تگڑا کھیڈیا بھائی گراؤنڈ دے وچ، نظارہ آ جیہڑا کبڈی ویکھن دا جی۔ ہن اپنیاں ٹیماں پہلے بھاردیاں، بڑا مہربانی، وچ گراؤنڈے آ گئے ذرا۔ 67 تے 22 لاٹھ فیصل۔ 67 والیاں دا اوہناں 55 کلو the final کھیڈنا۔ اوہ کہن ڈیا۔ او یار، 17 نے کھیڈنا وا یار، 67 وکھری آ۔